قاسم ہائی ہمیں ٹکڑے تقسیم کر دیتا. فرمایا مرحبا قاسم, مرحبا تیرے وار تو چاچا صدقے. امام حسین فرمایا مرحبا قاسم, تیری جان ساری تمہیں صدقے. او میرے شیعہ سنی بھائیوں, دوجا بیٹا آیا, قاسم نے وار کیتا, ایسا وار کیتا ٹکڑے تقسیم کیتا, پھر اپنے مقام تو پھر مبارزہ طلبی, پھر تیسرا. جدو چار پتر مارے اور انہیں چار مارن دے درمیان امیر قاسم نے سجے کھبے حملہ کر کر کے لاشاں دے ڈھیر لا دیتے. اب الفضل لباس دی کیفیت کو اس ٹائم کون سمجھے کہ 13 سالہ دے سید لاشاں دے ڈھیر لائی جا رہے. عباس رو رو کے پیا دن, یا عباس میں راضی آ, اگلا جملہ بڑا اوکھا ہے, میں معاف کریا عزت داروں. پیو جیڈا کمزور ہوئے نا, وہ پترن مریندہ نہیں ویکھ سکدا. جدن دے چارے پتر مری گئے تو ارزخ ملون لوہے دا گرز چاہے ایک گھوڑے تے چڑھے ہے, اور 9 لاکھ اس نو روکن والا. انہاں کہ میدان دی گل ہے, تیرے پتر گئے تو زمارے نے لی دے پوترے, تیرا تے قاسم دا جوڑ نہیں. اگر ابل فضل لباس آ جاون یا حسین خود آ جاون تو پھر تو جا, لیکن قاسم واسطے لیکن روک دے رہے. دل وچ پتراں دے ویر دا غم لے کے اے ظالم گھوڑے تے چڑھے تے قاسم رکیو, لاشاں دے ڈھیر لگے ہوئے تے کنڈ پیچھے عباس مرحبا قاسم, مرحبا قاسم, تہاڈی ہائے نکل گئے سی. ہن عباس وی تے پن بھائی کون نکل دے, تے جویں مولا ڈٹھا نا اے کمینہ ارزق, 9 لاکھ چو گھوڑا دوڑا کے نکلے جھن پیا عباس جیندے مذہب وچ ماتم جائز اٹھے آیا جتھا اکبر دا بابا عباس ہاتھ بن کے آدے زہرا دلال میرا یتیم نمرا سیدا دے مینو چو مرحبا. رول وی بھائی, رول وی بھائی, او ای دل دے ہائی کرن والا, تیرا تا مٹی تے بہ جانا عظیم عبادت, تو تا ماتم دا پرسا تے پڑھ دے بیٹھو یا کھلو تو عباس دے مولا میرا یتیم نمرا سیدا دے عباس. اج میرے قاسم دا حملہ ویکھ جیندے مذہب وچ ماتم جائز, امیر قاسم حملے تے جڑی اے غازی بہناں دے سہمے آئے. او جوانو جداں تواڈے میرے تے اوکھی بنے اسی علما تلے رہنے آ, تاریخ دیے جڑا علما لے تے اوکھی بنے آ زہرا دی ادھیاں جیندے مذہب وچ ماتم جائز. آ دے دعا کرو بھائیڑا جنہاں گلیاں چ رونا قاسم مار پیتا ہے غازی ٹبے تے آیا دھوڑا بیٹیاں کمینے دا سارا قاسم دے ہاتھ چا اکل مار کے غازی آدے فروا بھر جائی قاسم جنگ جیت لئیے اور بس کوئی نہیں لگا مدینے دو منہ کر کے آدھی آج حسن ہونا بیچ کر بل دے پے مل ویندا مرحبا اس جنگ دا بی بی آدھی اے یتیم جوہا یتیم رومیو شالا سارا سال اپنے کسی غم وچ نہ رو آزادار روند ہوئی جیندا کئی نقصان ہووے ماتمی جوانا امیر قاسم حملے تو جڑ گئے مر جاوا جملہ میں نہ پڑھا ہے وینڈ کرا سرکار اج دے دن دی مناسبت نال ہو سکدے پھر موقع نہ ملے روندا ہو جاندا کئی نقصان ہو حملہ کردیاں کردیاں قاسم نو پتہ لگا ہے بخیر بن حمران جس مسلم دے سر تے وار کیتا ہائے ہائے اج تے دکھ ہی اج تے دکھ ہی جڑے مسلم نو وی رونا چاہندے ہو امیر قاسم نے آ کے عمر ابن سعد دے خیمے وچ نیزہ مارے عقل مار کیا دے ظالم بائرا سوسو درسو بردار عمر ابن سعد دے وجود وچ کپ کپی قاسم دے سامنے ہاتھ بدلے عقل مار کیا دے دسا مسلم دے قاتل دا خیمہ کہڑا ہے مرحبا مرحبا ماتم جائے دے سونا لگ دے ماتم آزادار عمر ابن سعد دے تاریخ دے لفظ نہ او فرات دے جڑا سفید رنگ دا خیمہ مر کسے نہیں جانا ماتم دا پرسا ضرور پڑی آئے امیر قاسم ان دے خیمے چ داخل ہوئے رشتہ سر کٹی آئے سر کٹ کے عباس چاچی آل گھوڑا بھجایا ہے غازی دے قدمہ دے سر مار
ماتا مرحبا مرحبا اور تیرے ویر تو صدقے مرحبا بسم اللہ شاءاللہ اپنے کسی کام میں نہ رو ہاتھ نہ جوڑو میں کو بھی نوکر بابا نہ چھوڑی آتا غازی آدھے صدقہ تیرے حملے دا صدقہ آزادارو فرمایا قاسم میدان دے سینٹر اچ کھلو گا ہن بڑا اوکھا جملے ایک کانداری ہے تا مولا عباس دستے رہے فرمایا ایدو پی آندائی ہن ایدو حملہ کر ہن ایدو پی آندائی ہن ایدو حملہ کر عید والے دے ہس لینا سوکھا کہ مسافراں دے قتل تے رونا اوکھا یک نمی نمی تین کر کے آکے 5000 قاسم تے حملہ کرو او جوانو حملے واسطے فوج دوڑیے قاسم چاچے دمو کر کے آدھے ہور چاچا عباس ماما لا کے آدھے ہور اللہ دے ہوا کوئی تیر ملیں دے کوئی نیزہ لا دی جاتے آدھے اور یتیم ندا مدام او یتیم سمجھا ہور لاش یتیم مدیا وانج تینو واسطہ اکبار مالی تو بچوا ونجن سواری یاد سوار کیویں ہوئے لاندی جا کرو کے پیادے چاچا نہ بلاوا مجبوری بن گئی ہے میرے پھس گئے پیر میرے پھس گئے پیر اور رکاب وچ مینو زین گھوڑے میری امری چہرہ آخری بین حق ادا کیتا نے میں جملہ پڑھدا سا تسی گٹھڑی آرام دے نال کوئی ایک بندہ ٹور دا وے اٹھی وے کوئی نہ آرام دے نال کوئی نہ اٹھی وے آزادار روندا ہو جینا کئی نقصان ہوئے امام مظلوم اٹھے آئے جتا قاسم جھڑی آئی شیعہ بیٹھا ہے تب ہمیں سنی میری آل رکھی آئے دی ایک گال تا جواب دیو 13 سالہ دا بچہ اگر بیمار ہو جاوے اللہ نہ کرے انتقال ہو جاوے تا بندے کیویں چاہیندے بولو میرے نال اج چاہیندے اج چاہیندے کوئی اٹھی وے نہیں تسی ٹکڑے والی گڑھ دی شبی لئی آئے میری آل رکھی آئے حسین لاش رو رو کے آدھے آج حسن ہوتا میرا مڑی جایا اینج غربت مو لنا ہوندی میں چون چون ٹکڑے شیر تے ماتم دا پرسا پاس نالو آباد آیا شبیر گھبرا نہیں میں حسن آ گیا برامدی کروا لین دو بھائی برامدی کروا لین دو آزادار ہوئے او مائے جہاں دے سامنے اج پتر دا نام آیا سر تے ماتم دا پرسا جہاں دے سامنے سر قاسم دا آیا ماں دی اک حسرت آئی سارے دعا منگو ہائے سہرے بن دے ہائے او کھارے چڑھ دے او شالو مرے کہیں دے دعا مانگو یار ہائے سیرے بن دے کھارے چڑھ دے او شالہ مرین نہ پتا کہیں دے مادمی جوانو سارے بے کوئے قاسم دا گانا جیندی مایا دی آئی مینو نہیں لبدا ہاتھ گانے والا
72 ٹکڑے ہزار ہوں گے قاسم تیرے بدن کے. مومنین کرام تشریف رکھیں. بیٹا بیٹھ کے لے جائیں.